اللہ وبرکاتہ۔ سونا نام محمد پیارا ہے، اس نام دیا ریساں کون کرے؟ کہہ دو سبحان اللہ۔ سونا نام محمد پیارا ہے، اس نام دیا ریساں کون کرے؟ جتھے ذکر اللہ دا ہوندا ہے، جتھے ذکر حبیب دا ہوندا ہے، اس تھاں دیا ریساں کون کرے؟ سونا نام محمد پیارا ہے، اس نام دیا ریساں کون کرے؟ دندا دیا چمکا ایک پاسے، چہرے دیا دھمکا ایک پاسے، سارے جگ تو سونیا اکھیاں نے، زلفاں دیا ریساں کون کرے؟ سونا نام محمد پیارا ہے، اس نام دیا ریساں کون کرے؟ جاواں صدقے رخ سارا تو، ہاتھ نرم تیرے شم تو اد کے، فلکاں دی سیر جو کارے آئے، قدماں دیا ریساں کون کرے؟ سونا نام محمد پیارا ہے، اس نام دیا ریساں کون کرے؟ حضرات کون میرے آقا علیہ السلام نے، اللہ ذوالجلال نے میرے آقا علیہ السلام دی عظمت اپنے قرآن اندر بیان کی تھی ہے۔ فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ کہتے اللہ ذوالجلال نے فرمایا سبحان الذی، اے سن رب دا قرآن پیغمبر دی عظمت دے اندر، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ حضرات میرے آقا علیہ السلام دی عظمت دے اندر تے پورا قرآن ہے، میں تے پیغمبر علیہ السلام دی عظمت دے اندر انج بیان کیتا کرنا، سانو دسے زمین آسماناں نے، ساڈے نبی دیاں اچھیاں شاناں نے، اے سانو دسے زمین آسماناں نے، ساڈے نبی دیاں اچھیاں شاناں نے، گواہی دیندیاں پنج اذاناں نے، ساڈے نبی دیاں اچھیاں شاناں نے، سونا مکہ شہر نرالا ہے، جتھے جمیا کملی والا گائے، اے سونا مکہ شہر نرالا ہے، جتھے جمیا کملی والا گائے، اوتھے نکلیاں سونے دیاں کاناں نے، ساڈے نبی دیاں اچھیاں شاناں نے،
حضرات کی آقا علیہ السلام دی عظمت دے اندر میں ان بیان کرتا اللہ بے لگیا پیڑا مکیاں کھانے آقا علیہ السلام دا لواب حضرات حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ دی اڑی تے لگیا اللہ پاک نے تکلیفہ دور کر دیتیاں میرے آقا علیہ السلام دا لواب حضرت علی رضی اللہ تعالیٰ دی اکھیاں تے لگیا اللہ پاک نے تکلیفہ دور کر دیتیاں میرے آقا علیہ السلام دا لواب حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ دی ٹوٹی ہوئی ہڈی تے لگیا حضرات میرے آقا علیہ السلام نے اپنا لواب لایا اللہ پاک نے ٹوٹی ہوئی ہڈی نو سیٹ کر دیتا میرے آقا علیہ السلام نے اپنا لواب حضرت جابر رضی اللہ تعالی ہانڈی دے اندر آٹے دے اندر ڈالیا 1400 دا لشکر رج کے کھانا کھا گیا لیکن نہ سالن مکیا نہ روٹیاں مکیا حضرات انہا حدیثاں دا ترجمہ میں کرنا چاہنا اللہ بے لگیا پینا مکیاں کھانے جوڑے گئیاں جو ہڈیاں ٹوٹیاں کھانے بھکھا نکلیاں سارے لشکیر دھیاں واشانہ بدر منیر دھیاں واشانہ بدر منیر دھیاں اے او دی جتی او تمہیں پاگوا گھارا حضرات میرے نزدیک آقا علیہ السلام دی کی عظمت اور شان ہے میری جماعت دے نزدیک آقا علیہ السلام دی کی عظمت اور شان ہے انشاءاللہ مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دا ادنا تو ادنا اللہ تو اللہ خطیب آقا علیہ السلام دی عظمت اور شان بیان کرتا رہے گا جب تک ساری جن دے اندر جان موجود ہے ساری زبان دے اندر طاقت موجود ہے انشاءاللہ مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دا ادنا تو ادنا اللہ تو اللہ خطیب کریا بستی بستی شہر شہر نگر نگر انشاءاللہ آقا علیہ السلام دی عظمت بیان کرتا رہے گا کہہ دو انشاءاللہ آقا علیہ السلام دی عظمت اور شان بیان کرتا رہے گا حضرات میرے نزدیک آقا علیہ السلام دی کی عظمت اور شان ہے اس جملے تو بعد جس دے دل دے اندر آقا علیہ السلام دی سچی محبت اور پیار ہے انہوں خاموش نہیں رہنا چاہیے بلکہ اپنے سجا بازو کھڑا کر کے بلند آواز نال سبحان اللہ کہہ دیا جے اے او دی جتی او تمہیں پاگوا گھارا کلی پگ کی او سارا جگوا گھارا مزہ نہیں آیا حضرات سارے ہاتھ کھڑا کر کے جواب دو پتہ جل جانا چاہیے انہاں لوگاں نو جڑے آقا علیہ السلام دے خلاف زبان درازی کردے نے میری آقا علیہ السلام دی توہین کردے نے انہاں لوگاں تک پیغام پہنچا دو کہ ساڈے نزدیک پیغمبر دی جتی دی کی عظمت اور شان ہے دوبارہ جملہ پیش کراں گا اپنے دونوں بازو کھڑے کر کے بلند آواز نال سبحان اللہ کہہ دیا جے اے او دی جتی او تمہیں پاگوا گھارا کلی پگ کی او سارا جگوا گھارا کیا باتاں نے شیما دے ویر دھیاں واشانہ بدر منیر دھیاں وآخر دعوانا الحمد